حضرت عیسیٰ علیہ السلام دا جدو دور آیا نا، عیسیٰ علیہ السلام دے دور دے اندر حکمت بڑی عروج تے سی۔ جعلی نیوز عیسیٰ علیہ السلام دے دور دا ہے، ایدہ بنایا کشتا جعلی نیوز حالے بھی مارکیٹ دے وچوں لبدا پیا۔ او جڑے عیسیٰ علیہ السلام دے دور دے حکیم تے طبیب سننا، او لوگاں نو کشتا دے کے گھوڑے رنگا کر دیندے سن، حیران کر دیندے سن۔ کہ اللہ تعالیٰ نے عیسیٰ علیہ السلام نو معجزہ او عطا فرمایا کہ او صرف لوگاں نو کشتا دے کے علاج کر کے گھوڑے رنگا کرتے سن۔ تے عیسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر جدو مردہ لیاندہ جاندہ آپ ان دیتے ہاتھ پھیر دے، آپ فرما دے قم بِإِذْنِ اللہ، اللہ دے حکم دے نال کھڑا ہو جا، او زندہ ہو جا۔ 6 معجزات نے آل عمران سورہ دے اندر، سورہ آل عمران دے اندر 6 معجزات دا ذکر ہے، عیسیٰ علیہ السلام دے 6 معجزات دا۔ عیسیٰ علیہ السلام نے فرمایا میری قوم اوہی الموتى بِإِذْنِ اللہ، میں اللہ دے حکم دے نال مردے زندہ کرنا، اور فرمایا کہ میں تانوں او بھی دساں گا ما تدخرون فی بیوتکم ما تاکلون، جیڑا کچھ تسی کھا کے آن دے جے، جیڑا کچھ تسی گھران دے اندر سٹور کر کے آن دے جے، وہ بھی دساں کہ اس واسطے عیسیٰ علیہ السلام اللہ تعالیٰ نے معجزہ او عطا فرمایا اس قوم دے مقابلے دے اندر کہ لوگ او تو صرف توانا کر دے سن، لیکن آپ عیسیٰ علیہ السلام ہاتھ پھیر دیتے زندہ کر دیتے۔ حضرات گرامی قدر، اور جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت ہوئی تے آپ دی ولادت دے وقت بیت اللہ شریف آپ دے گھر نو جھک گیا۔ حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ میں پچھلی رات اٹھ کے خانے کعبے دا طواف پہ کرنا تے خانہ کعبہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت ہوئی تے آپ دے گھر نو جھک گیا، سجدہ پہ کرتا ہے۔ اعلیٰ حضرت فرما دینے جس کے سجدے کو محراب کعبہ جھکے، ان پاؤں کی لطافت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحم